رہی ہے اللہم ولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ ساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد حق صاحب زمان ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد عرض کیتی دنیا میں اپنا کوئی نہیں ہے خدا تو ہے دنیا میں اپنا کوئی نہیں ہے خدا تو ہے اپنا وسیلہ کوئی نہیں مصطفیٰ تو ہے یاور اگرچہ کوئی نہیں مرتضیٰ تو ہے اپنی زمین کوئی نہیں کربلا تو ہے اپنی زمین کوئی نہیں کربلا تو ہے فرمیندر جدوں میں مرونیاں جدوں میں مرونیاں میرے منہ تے لواہ خاک کربل دی یہ ہوتا ایک بہانہ ہے خدا کو منہ دکھاوان دا جدوں میں مر ونجاں میرے منہ تے لواہے چلو ٹھیک جدوں میں مر ونجاں میرے منہ تے لواہے ملاہے سرے کیا نا خاک کربل دی جدا میں مر ونجاں میرے منہ تے لوائے ملائے خاک
کربل دی ایہو تحق بہانہ ہے خدا کو منہ دکھاون دا سبحان اللہ یہ انکشاف ہویا ہے یہ انکشاف ہویا ہے کتھا دوش رسول تے دنیا جو اندھی تھی وجہ ایسا کیا کروں دنیا جو بے دید تھی وجہ انکشاف ہویا ہے دوش رسول تے حسین خود اصول ہے بیٹھے اصول تے صدقے تھی پاوا بسم اللہ بسم اللہ یہ انکشاف ہویا ہے دو رسول تے حسین خود حسین خود حسین خود حسین خود اصول ہے بیٹھے اصول تے اگلا سفر عجیب ہے حسین خود اصول ہے بیٹھے اصول تے ہن جڑا بہے گئے حسین خود اصول ہے بیٹھے اصول تے خادم تیری نماز کو خادم خادم تیری نماز کو کی میں رد کرے خدا سجدہ تو کر حسین دے قدماں دی دھول تے خادم تیری نماز کو کی میں رد کرے خدا سجدہ تو کر حسین دے قدماں دی دھول تے میرے عزیز دا حکم آ زین عباس دا مولا انہیں کو بہت بڑا رنگ لائے بھیرا میں کھوں ملک دے بہت بڑے نایاب ذاکر یہ ٹھیک ہے تمہیں سید فقیر بندہ ناچیز سارے میرے پاس دکھائے میرے بھائی میرے محترم زوار حاجی عطا حسین تشریف فرمائے وہ بھی دعا فرمے سن مدینے دا گلیاں حسین سوار سوار ہے نا سواری جڑی ہے تو کوئی علم ہے سواری سوار سواری سوار ہوئے ہوئے تک ایک عجیب جی منظر لکھے نا رلی ہوئی مخلوق ہے جی سواری سوار انیس سرے کی خادم حسین آصفی مرحوم او پڑھتے رہ دیان ادب اپنی ادب یہ ادب کہ کو سنو مجمع عام جو تھی ادب اپنی ادب اپنی ادب اپنی حقیقت گھن کے آ گئے ذرا
کرے سو بڑی مہربانی ہوا بابا ادب اپنی حقیقت گھن کے آ گئے اپنی حقیقت گھن کے آ گئے کرن نہ سے نصیحت گھن کے آ گئے کرن نہ سے نصیحت گھن کے آ گئے محمد کو محمد کو محمد کو بھی چلنا پیگ خادم حسین ایسی شریعت گھن کے آ محمد کو بھی چلنا پیگ خادم حسین ایسی شریعت شریعت جو کچھ سوار آکھے پشتے بہ کے اوے سواری سفر کی تھے زندگی ہوئے سلامت ہو قصیدہ پیش چکرا ایک سلوات چپڑو محمد و آل محمد موضوع کیا ہے با موضوع ہے در موضوع کیا ہے با توجہ ہے نا میرے پاس ہے موضوع ہے در گھر در وہ گھر گھر نہیں جندہ در نہیں گھر اور در اپنی اپنی موج رکھ دیے مخلوق سبحان اللہ گھر اور در در کیسا ہے اظہار گوتھی سی راز کھل سی در کیسا ہے جو یہ در نہ ہا نہ ہے نہ ہو سی ہوں گویر کرو آیو بزرگو تذکرہ درد ہے در کی ہو جائے نہ در ہا نہ ہے بولے وہ در ہی صحیح مگر نہ ہا نہ ہے نہ ہو سی یہ راز ہے جی تو کلام میں خادم حسین آصفی مرحوم دا جدہ میں کلام پڑھدا جی سلوات چپڑوں میں قصیدہ پیش کر اللہم صلی علی محمد آل محمد
نہا نہے نہ ہوسی فرمیندن درہا نہے نہ ہوسی درہا نہے نہ ہوسی درہا نہے نہ ہوسی درہا نہے نہ ہوسی بند مصطفیٰ دی دیدہ یا بند درہا نہے نہ ہوسی بند مصطفیٰ دی تھی یار بسم اللہ غلام ماجد فرمیدن درہا نہے نہ ہوسی درہا نہے نہ ہوسی بند مصطفیٰ دی دیدہ لنگر ازل تجاری لنگر ازل تجاری ہے مرتضی علی دا درہا جیو زندگی درا ہوئے لنگر لنگر ازل تجاری ہے مرتضی علی دا سبحان اللہ سبحان اللہ الحمدللہ. اچھا بھائی موضوع گھر در گھر کتھا ہے تے در کتھا ہے گھر کتھا ہے تے در کتھا ہے آصف صاحب کیا اظہار کیتے مرحوم دے درجات بلند ہومن فرمیدن عرش تے میرے عرش تے میرے پیر دا گھر عرش تے میرے پیر دا گھر عرش تے میرے پیر دا گھر فرش تے اوندے گھر دا در بے شک عرش تے میرے پیر دا گھر فرش تے اوندے گھر دا در گھر اور در گھر کیسا ہے در کیسا ہے فرمیندن ای در دشان دیکھو جھکدا جہان دیکھو ای در دشان دیکھو جھکدا جہان دیکھو عظمت علی دے گھر دی ای در تے آن دیکھو بے اذن آن سگیدا بے اذن آن سگیدا اندر قدم نبی دا درہا جی میں نو کرا وا عرش تے میرے پیر دا گھر فرش تے اوندے گھر دا در ای در دشان دیکھو جھکدا جہان دیکھو ای در دشان دیکھو جھکدا جہان دیکھو عظمت علی دے گھر دی ای در تے آن دیکھو بے اذن آن سگیدا بے اذن آن سگیدا اندر قدم نبی دا درہا بسم اللہ بے اذن آن سگدا اندر قدم نبی دا
عطا حسین اچھا بابا اچھا مدرسے پہ پڑھتا گھر اور در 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 کیسا ہے در کیسا ہے ایسے در ہے کیسا فرمیدن پن دن آ کے جنت والے وہ تو تے سارے تے اعتراض کرے دی وہ ایسا تے مخلوق ہی اور ہے یہ جنت والے جو آئے کھڑن جنت والا آیا کھڑے ہے صورت دار جی ادھر تے آیا کھڑے سوالی مسکینہ یتیمہ اسیرہ یتیمہ مسکینہ یتیمہ اسیرہ اسیر اور ادھر در تے آیا کھڑے وہ مسلمان ہوا کلمہ کو ہوا اہل علم ادھر در تے آیا کھڑے جناب امیر دے در تے اندے کولو پوچھ تے کو پتہ نہیں جو اللہ کولو منگین دے وہ قرآن جو پڑھ دی اندے کولو پوچھ وہ تو جو آیا کھڑی یہ در تے تے پتہ نہیں اللہ ہر شے دین دے تے وہ اللہ کے تو ون مخلوق کو پتہ لگے ای در تو منگن اچھا ہون اے منگدہ کھڑے اسا کیوں نہ منگو اے بہت بڑا ایک عجیب جا سفر ہے جڑا در تے آیا کھڑے ہندے کولو پوچھو بنے جی آپ وہیں یا کہیں بھیجی ہے یہ جو آیا کھڑے اچھا ہون این منگن روٹیا ترائی دی 15 روٹیا یہ گھروں گھن گئے اچھا گھن گئے وہ جو روٹیا گھن گئے ادھا پتہ کر کتے گھن گئے میں ادھرانا شیعہ وہ مومنہ تو خوش قسمت آئیں تو جو دائے حقیقت دا دامن ہے توجہ چاہنا کہ جو درتے آئے کھڑے منگن آیا کھڑے نا اچھا جائیں منگے اوکو ڈٹا کہیں انہیں تھے کبو تھی بھی تے میرے نال تیرا دار ملا بھی جڑا منگدہ کھڑے اوکو کہیں دیتے فرمیدن پن دن پن دن پن دن آکے جنت والے این درتے نان جوالے نان جوالے نان جمی جمالی جمالی برمار علا پترہ تو ہی چھوڑ آئے بابا دنیا اچھا اے آیا کھڑے بن دن آکے جنت والے این درتے نان جوالے نان جمی جمع آلی روٹی بیتی کہے فرمیدن کھا دی کل خدائی مزدور دی کمائی کھا دی کل خدائی مزدور دی کمائی دے دی درتے آکے پاکا دی پاک دائی کھا دی کل خدائی مزدور دی کمائی دے دی درتے آکے پاکا دی پاک دائی دائی دے ہاتھ چل دے دائی دے ہاتھ چل دے لنگر میں
سخی دا در دائی دے ہاں مجمع عام ایک چیز ایک سننے والے ہوں مخصوص چنے ہوئے چھوڑے بسم اللہ بس ادھے کافی ہے زندگی درا ہوئے دے دیے در تے آ کے پاکاں دی پاک دائی دائی دے ہتھوں چل دے لنگر میرے سخی دے دائی دے ہتھوں چل دے لنگر میرے سخی دا کیا بات ہے وہ ذات لم جزل وہ پردے والی ذات نے ایک کو بھیج کے دسائے ادھر تو منگو کوئی اعتراض نہ کرے اور مزدور ہے با یہ مزدوری دا کہیں کو کیا پتا اے فقیر کو لون پوچھ ہاں با مولا توڑی زندگی اے کہیں فقیر ملہ کو لو نا کہیں رلیا ہوئے فقیر کو لون پوچھ جڑا رلیا ہوئے اون دے کو لو پوچھ ہاں فرمے دو جے کوں رزق ای دردہ پچ گئے جے کوں رزق ای دردہ پچ گئے او دوزخ دی بھاتوں بچ گئے بسم اللہ جے کو رزق ای دردہ پچ گئے اوہ دوزخ دی بھاتوں بچ گئے بچ دے مومنہ کو لڑ دے منافقہ کو بچ دے مومنہ کو لڑ دے منافقہ کو دوزخ کو جا چھڑے دے رزق فاسقہ کو معاشر دے وچ دکھائے معاشر دے وچ دکھائے انجام خارجی دا در مشورہ من انکار نہ کر میرا مشورہ من انکار نہ کر میرا مشورہ من انکار نہ کر میرا مشورہ من انکار نہ کر آپ شاہ جانے رہ جانے صدقے میرا مشورہ من انکار رہ جانے کہیں رہزن تے اعتبار نہ کر کہیں رہزن تے اعتبار نہ کر اپ شاہ جانے تیرا جانے فرمیدن جائے نہیں جائے نہیں جائے نہیں جائے نہیں جائے نہیں رنج زہرا کو کرنا اون نہیں موت حرام دی اون نہیں موت
حرام دی اللہ جڑے کون کون سمجھے سی یہ 70 کو جی آسو صاحب اتھائیں یہ 70 خادم شان بجلا آسو صاحب یہ 70 ایک شرط رکھی ہے کیا رکھی ہے توجہ ہے بھائی شرط رکھی ہے شرط اگر وہ منظور ہے تو یہ سب کچھ ہو سی اگر وہ منظور نہیں بھی وہ شرط کیا ہے جائیں نہیں رنج زہرا کو کرنا نہیں موت حرام دی مرنا اون دے خلد دے اندر مکان نوکر غلام مہمان نواز بطول جنت دستے کان ہوتے عید دشمن نہ پیار نہ کر یہ شرط ہے عید دشمن نہ پیار نہ کر عید دشمن نہ پیار نہ کر آپ شاہ جانے تیرا جانے بیڑی کندھیلا ماں بیڑی کندھیلوں اچھا بھائی مکتا ہے فرمیدن آل بنا آل بنا آل بنا آل بنا بنا منا بغیر آل بنا آمال فضول آل بنا آمال فضول عدل نہیں تھا غلط اصول عدل نہیں تھا غلط اصول کم آسن نے کہ امال دنا صدقت علی لدے بال جنا تیری بخشش تھی سی شام والی مستور کھلے سی وال جنا رنج سیڑ دے ماتم دار نہ کر رنج سیڑ دے ماتم دار نہ کر ہائے ہائے بسم اللہ تیری بخشش تھی سی شام والی مزدور کھلے تھی وال جنا وال جنا رنج سیڑ دے ماتم دار نہ کر رنج سیڑ دے ماتم دار نہ کر رنج سیڑ دے ماتم شہزادی او حیران ہمائے وچ مقتل دے بدی گولے لاش پھرا دی صدقے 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 وہ بی بی دے پردے کو رومڑ والا بو بلا میں صدقے تھی بوا او حیران ہمائے وچ مقتل دے ودی گولے لاش پھرا جی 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 جے دے پیو دے کمی عرش دے وس دے ماں حوراں دی شہزادی او
حیران او وچ مقتل دے ودی گولے لاش لاش پھرا دی ہاتھ پابند وچ رسیاں دے بئی ہائی محتاج رضا دی تے ملے ویر دلا شدے نو ٹکڑے واہ قسمت آن دی بادی او ملے ویر دلا شدے نو ٹکڑے واہ قسمت آن دی بادی وسدے ماں حوراں دی بے شک بالکل ہی میں ماں حوراں دی شہزادی او حیران ہمیں وچ مقتل دے ودی گولے لاش پھرا دی رسیاں دے بئی آئی محتاج رضا دی تے ملے ویر دلاش تے نو ٹکڑے واہ قسمت آن دی بادی رکوان بھائی مضمون نہ پڑھدا اتھائی مکے نہ پیاں حاجی غلام شبیر ناصر توسوی مولا دا پرانا ذاکر بی بی انہیں دے درجات بلند کرے وہ اتھائی مقتل دا بند پڑھدا رہنا ہے کپے گلتے بی بی بوسا دیتے آواز آیا لٹوا کے ترکا امڑی دا کیتی پیا ہے رے تو پسند ہے بی بی آدھے اٹھی دیکھ تا سئی بھیڑی میں لڑائنی اٹھی مل گھل غیرت مندے جی او جی نے رو جی بابا جی او تو نے بچڑے جی میں اٹھی دیکھ تا سئی بھیڑی میں لڑائنی اٹھی مل گھل غیرت مندے بی بی آدھی تیکو آدھیا ہاسے تیکو آدھیا ہاسے زد غازی کونا کر اتنا پابندے بی بی آدھی ہوڑ تریے بھیڑی پوچھ دیا دی تو کوفہ کتنا بندے ویر پڑھا چاہ جی تیکو آدھیا ہاسے سادے غازی کونا کر اتنا پابندے بی بی آدھے ہون تریے بھینی پوچھ دیا لی تو کوفہ کتنا بندے میرے پاس دیکھی میرے عزیز زین عباس دادا ملک فدا حسین جھنڈیر سلطان ذاکرین وہ تھے کہ لفظ آدھرانا کپے گلتے بی بی بوسا دیتے تے بھراد نال جھن پئیے آواز یہ بھین مری کوئی یو جی زمین ملک دیئے بھین دا بچہ کو جلے دی کوئی
صدقے تھی پاوا قربان تھی پاوا آواز یہ شبیر کوئی ہو جی زمین کی دی بھیڑ دا بچہ کچھ نہیں لٹوا کے ترکا امڑی دا کیتی پیا ہے رے تو پسند ہے بی بی آدھے اٹھی دیکھ تا صحیح بھیڑی میں لڑائی نہیں اٹھی مل گھل غیرت مندے مردے میرے پاس لکھا ہے اتھائیں بکے نہ پیاں بی بی یہ بھرا کرومن آئی تے بھرا کرومن ہے جی بس بی بی آدھی لٹوا کے ترکا امڑی دا کیتی پیا ہے رے تو پسند ہے بی بی آدھی اٹھی دیکھ تا صحیح بھیڑی میں لڑائی نہیں اٹھی مل گھن غیرت مندے مردے راضی تھی بھائی ڈھیر ٹائم پڑ گیا ہے وین پڑھدا خادم حسین آصفی مرحوم کیا مرثیے لکھ گئے بی بی یہ بھرا کرومن ہے جڑی بھیڑ بھرا کرومن آوے وہ جلدی اٹھتی ہے بابا سید صابر حسین شاہ دے درجات بلند ہوں وہ پڑھتے رہنے ہیں اگر بھرا دے غم میں کئی بھین کو رومن دے ویل تے بھین جا گپ نہیں رہی دے میں صدقے تھی پوما اتھائی سوال کرے نا بمبر چھوڑے نا پیاں آپ پہ اٹھی یا اٹھائی گئی ایک دفعہ سارے بولو بابا آپ پہ اٹھی یا اٹھائی گئی اون ویلے اٹھئے جناب امیر علیہ السلام دی پاک دی مسافر شام بی بی اون ویلے بھرا دی لاش تو اٹھئے جڑے ویلے بی بی دا لباس سرخ تھی من لگ گئے ایمیں پڑھا نا ایمیں چپڑ سرخ تھی من لگ گئے آسفی صاحب پڑھتا رہا کہیں دی جاگیرچ کہیں کو مارا ونے کہیں دی جاگیرچ کہیں کو مارا بنے وہ کوئی کو گلیں دے کئی کو گلہ بدریں دے جاگیر دے مالک ہوں جو تیری جاگیر میں کھوں مارا گئے میرے وطن اللہ میرے پاس نکائے رو بنا لے بی بی جو اٹھائی گئی ہے لاشاں ڈھیر ہن مقتلت کہیں دی لاش تے نہیں گئی اون دی لاش تے آئی ہے جد نام جاگیر آئی سارے بولو جاگیر کہندے نام آئی بی بی دا بیڑے میرا پتر اکبر ذرا دیکھ تا صحیح ہے تیری لاش تے اجے لکے آئی کھڑیا پتر اکبر ذرا ماتم کر وسدا رہے وسدے رہو میرا پتر اکبر ذرا دیکھ تا صحیح تیری لاش تے اجے لکے آئی کھڑیا ملے زیور جیڑے اجر دے وچ بشم اللہ پر کے پئی کھڑیا راضی تھی بھائی مولا کافی ٹائم پر اچھا پڑھا چاہ اچھا ایک سطر پڑھا چاہ مالک جاگیر تے مالک تے دلاش تے پھپیا ہیں پھینی می ہیں ہونا یہ وڈی بھین تیرے پیر دی دھی لٹی ہوئی جندہ نہ پیکا نہ سابرا ریا ہائے ہائے وہ عبرت دے کٹھ ہوئے سید کو رومن والا حسین دی اجڑی ہوئی تھی
بھرا دی لاش تے ان کھڑیے آواز آئیے چھنی بھیڑ بھرا دی لاش اتے اکھ جیواں کہندی آس اتے ارمان ہے پہ کی نگری وچ میں اپنا نام آج لٹائی کھڑیا ارمان ہے پہ کی جی وسدے رہو اچھا رو راج کے بی بی آدھی ارمان ہے پہ کی نگری وچ میں اپنا نام آج لٹائی کھڑیاں اچھا زینبا بیٹاؤ زینبا مومنو بطن والے جی میں مکون بی بی تیری قبول فرماوے میں بندہ نہ چیز لیل تا جائے اے ہونن وین وڈی تھی حسین علیہ السلام دی آئی ہن چھوٹی دھی ٹری جڑی شمر تو ڈر دی آئی جندے کنا تو خون واندا جے کو بہو مارے رہے بابا گلیندے بی بی شام وچ مر گئی بابا نظر میں صدقے تھی پاوا بی بی دی غربت تو قربان تھی پاوا جڑے ویلے اے بی بی ٹر پئیے اتنا ڈر دی آئی بی بی پیو دے قاتل کولو جڑے ویلے ٹرن لگی تے ویلے بھرا کولو پوچھ رات روون والا میں جو بھرا دی لاش تے بنا میں کو مرے سی تے کوئی نہ آواز یہ بند مڈکن حاضر ہے میں برداشت کرے سا پردیسن بھین میری غریب بھین اور بی بی آئیے اداؤ گئے دفعہ میرے پاس ایک دفعہ دے سارے میرے پاس ایک چھوٹی شہر جو آئیے وہ برات ہے سونا جو نبی دی شکل آلا برات دی کوئی شہر نہیں سی چمی جھک دی کیڑی شہر ون چمی ہے رکھا زخام تے مو معصوم جتا برچے لگی ہوئی ہے ایک وین کتاب مظلوم میں کچھ مرتماچے کیوں مارے کیوں الٹے ہاتھ بدے وئی کھڑیاں میں کچھ میرے جی رو راج کے رو میں کچھ میرے تماچے کیوں مارے کیوں الٹے ہاتھ بدوائی کھڑیاں اور بتا بی بی ناراض تھی بے مجال دی جائے بڑی معافی اور علی اکبر دی اماں دا بہن نہ پڑا بی بی آ کھڑی ہے علی اکبر دی اماں جی جناب لیلا بھئی داسن پتر تو دیکھ کے آواز ہے یہ اکبر تکو پتر نام ہے پر نہ سکیوں اکبر دی اماں دا بہن ماما دی دیکھو پتر نا میں پرنا سگیوں نہ سیرا سگن دا پا سگیوں میں کو اماں سادے کے گل نل لا میں بلن دیتا گلا ہے کھڑیاں میں کو اماں سادے
بس دے رہا سلام مولا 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 مکان بادشاہ با اچھا دیکھو پتر نہ میں پر نہ سگیوں نہ سیرا سگا نہ دپا سگیوں میں کو اما سادے کے گل نل لا میں بلن دیتا